لے بھئی فلک شیرا، بسم اللہ پڑھ لے، پر منڈی ایس ٹائم چڑھی ہوئی او۔ منڈی تے واقعی بہت چڑھی آ۔ ہاں، پر تینوں لتھی چڑھی نال کی؟ پر منڈی نیویں آ، منڈی آ، سڑک اچی نہیں ہیگی۔ آہو، آہو۔ تے منڈی تھلے آ تے منڈی لتھی آ۔ لے، ایہناں گلاں توں میں تینوں نال لے کے آیا کہ سیانا بندہ توں ہی آ ساڈے علاقے چ۔ فلک شیر، میں تینوں اک گل دساں۔ ہاں۔ ویکھ، سال بعد قربانی دینی ہوندی آ۔ آہو۔ سال بعد جا کے کتے کسے دے منہ چ گوشت جانا اے۔ صحیح گل۔ اوہ وی ستھرا جانا چاہیدا وا، چنگا جانا چاہیدا اے۔ بس ٹھیک آ۔ مینوں نا کوئی چنگا جیہا بکرا لے دے۔ اچھا۔ سستا وی ہووے تے ہووے وی چنگا۔ اچھا، ویکھ میری گل سن، 20-25 سال توں میں ایداں ہی نا اپنے رشتے داراں نوں، بھین بھراواں نوں، سارے یاراں سجناں نوں بکرے لے کے دیندا رہیا۔ یار، آہ تیری نیکی جیہڑی اے نا، اج میرے کم آوے تے فیر وا۔ باقی ایہہ وا کہ توں دس بھئی بکرا، مطلب تیری کنی کو پہنچ ہیگی، کنے کو والا لینا؟ گل ایہہ آ کہ میں 30 کو ہزار والا بکرا لینا۔ ایہہ بکرے جیہڑے نیں نا، ہاں، ہاں۔ ایہہ میانوالی توں جیہڑے آؤندے آ، آہو۔ اوہ بڑے منتاں ترلے نال آؤندے آ۔ اوہ کیوں جی؟ اوہ مندے نہیں آؤن نوں۔ بکرے آ ہی نہیں رہے مارکیٹ چ، پچھوں ہی نہیں بکرے آ رہے۔ جیہڑے آہ ساہیوالوں بکرے آؤندے سی۔ اوہ ساہیوالوں تے ویہڑیاں آؤندیاں سی۔ ہن تینوں نہیں پتا، بکرے وی نال آؤن لگ پئے۔ اچھا جی۔ اوہ کہندے کلے نہیں اسیں ویہڑی نوں جان دینا، عورت ذات۔ ایہہ قسمت چ ہوندا وا بکرا چنگا لبھ جانا۔ تے توں مینوں بکریاں والے پاسے لے کے جا، کدھر لے آیا؟ ایدھر تے وڈے ڈنگر آ یار۔ آ تینوں میں دساں، بکرے توں پہلوں لوازمات بکرے دے لے لئیدے ہوندے آ۔ کیہڑے؟ آہ گانیاں لے لے۔ گانی کیہڑی گلوں لینی یار؟ گانی کھلی ہووے تے بکرے دی دھون چھوٹی ہووے، وچوں نکل جائے، فائدہ کی؟ پاگلا، ایہہ تاں کوئی نہیں ہوندا، اوتھوں شہروں فٹ کرا لئیدی ہوندی اے۔ آہ ویکھ۔ ہاں۔ آہ کی یار مسئلہ تینوں؟ پاک قسمے توں نا پنڈ تھاں دا ارطغرل غازی لگن ڈیا۔ او چلو پرے یار، اینا کجھ لایا ایہناں نے، نال تیل مہندی وی رکھی ہونی کہ نہیں؟ بلے بلے۔ اچھا، میں تینوں دسنا۔ بکرا لے کے دے کتوں۔ اوئے، اک منٹ۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام۔ بھا جی، کی حال چال؟ میں ٹھیک ہاں، الحمدللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر جی۔ السلام علیکم۔ او ٹھہر جا اک منٹ، ماما سوہرا تیرا ایداں ملن ڈیا، السلام علیکم۔ اچھا، گل ایہہ آ بھا جی، تسیں بکرا ویچنا؟ بھائی جان، میں تاں آپ لے کے آیا۔ ہیں؟ میں تاں آپ لے کے آیا بھائی۔ آپ لے کے آیا؟ ہاں جی۔ سارے آپ لے کے آئے، ہور اوہناں نے مطلب اوہناں نے SMS کیتا تے بکرے آ گئے؟ بھائی، میں خریدیا وا۔ خرید، اوہ گل سن، خریدیا وا، جیہڑا کوئی اتے 500، 1000 لینا لے لے۔ ایس ٹائم میرے نال گاہک ہیگا، پارٹی۔ توں پاگل آ یار، میں تاں آپ خریدیا وا، توں کداں کرے گا؟ یاسر، تیری خدمت چ کوئی کمی رہ گئی ہووے تے توں تے نہ پیار لئی جا میرے کول۔ میرا پتر جتھے وی جاوے خوش رہوے ساری زندگی۔ ایہہ ٹوپی تیری، بستہ نہیں ایہدا لیاندا، بستہ کتھے اے؟ میرا پتر، بڑے لاڈاں نال تینوں پالیا وا میں۔ مجبوری نہ ہوندی، میں ساری زندگی نہیں سی ویچنا تینوں۔ بس توں میرا پتر چلے جانا توں۔ میں تینوں ویچنا نہیں چاہ رہیا، لیکن خیر آ، ٹینشن نہ لے میرا پتر۔ ماپے کماپے ہو سکدے، پر بکرے دمبے نہیں ہو سکدے۔ چل گاہک آ گئے، چل پرے ہو ذرا، پرے ہو جا۔ آ فیر لے جا میرا پتر، دھپ ہیگی او۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہیلو، او بھائی، خیر آ، کیوں مارن ڈیا اے؟ او کی ہو گیا، بکرے تے پھوڑے آ۔ اوئے بکرا نہ کہیں بھراوا ایہنوں، تیری بڑی مہربانی آ۔ 125 لئی پھرن ڈیا۔ بھا جی، میری گل سن لو، تہاڈے پتر نوں کوئی 125 کہوے، تہانوں غصہ نہیں لگے گا؟ اوئے اللہ۔ او بھائی۔ میرا پتر اے۔ آہ سنگاں والا۔ کاشی۔ آہ کاشی سنگاں والا۔ نا میرا بھائی، تہاڈی بڑی مہربانی اے۔ اوئے میں تیرے توں بغیر نہیں ہو رہ سکدا، کاشی اوئے۔ لو جی، اوہ تے بکرا پلیٹھی دا لے کے۔ جیہڑی گل تینوں میں سمجھائی آ، جیہڑا بندہ علیحدہ بیٹھا ہوندا، مجبوری دے تحت ویچن آیا ہوندا، اوہدے کول لئی دا بکرا۔ چپ کر کے ویکھی جا۔ بھا جی۔ ہاں جی بھا جی۔ اوہ عینک تے لا۔ کنا گوشت آ مگر ایہدے؟ او بھا جی، میں تہانوں فیر کہیا، تہاڈی اولاد نوں کوئی کہوے کنا گوشت آ تہاڈے وڈے مونڈھے چ، تہانوں غصہ نہیں لگے گا؟ میرا بچہ اے بھا جی، ایہنوں انج نہ کہو۔ اوئے کاشی اوئے۔ ایہہ دوندا کہ چوگا؟ بھا جی، تہاڈے منڈے نوں کوئی کہوے دوندا تے چوگا اے، تہانوں غصہ نئیں لگے گا؟ او یار، میرے منڈے نوں کیوں کہوے کوئی؟ مینوں دس بئی ایہہ تیرا منڈا وا؟ ہاں جی بھا جی، میرا پتر اے۔ تہاڈے پتر نوں کر سکدے؟ جے تہاڈے پتر نوں کوئی کہوے کر لیندا، تہانوں غصہ نئیں لگے گا؟ بھا جی، مینوں ایہہ دسو، دوندا کہ چوگا وا، ایہہ تے دسو۔ جے تہاڈے پتر نوں کوئی کہوے دوندا کہ چوگا، تہانوں؟ او میرے پتر نوں کیوں کہوے کوئی دوندا؟ تسیں میرے پتر نوں کیوں کہن ڈئے او؟ او تیرا پتر اے۔ تے تیرا پتر وی ہو ای سکدا وا میرا۔ او کاشی اوئے! کاشی، اوہدے ول نوں منہ کر۔ اوئے اورے آ کاشی اوئے۔ بھا جی، تسیں دسو بئی ایہہ ماشاءاللہ ٹھیک آ؟ الحمدللہ بھا جی۔ بھا جی، انج نہ مارو بھا جی۔ جے تہاڈے پتر دے کوئی لک چ مارے، تہانوں غصہ نئیں لگے گا؟ او میرے پتر دے کاہدے توں مارے؟ میرا پتر مطلب چوگا وا؟ ایہہ گل دسو۔ ہاں جی بھا جی۔ ایہہ تسیں بکرا منڈی چ لے کے آئے او یا فانی دنیا لے کے آئے او؟ بھا جی، مجبوری نہ ہوندی تے کنے ویچنا سیگا؟ میں نئیں ویچنا، صرف مجبوریاں جیہڑیاں نیں نا۔ مجبوری کی گل؟ بکرا تینوں آپ لے کے آیا؟ او گل ایہہ بھا جی، میری گل سنو۔ مجبوری۔ تسیں ٹینشن نہ لوو، تسیں پریشان نہ ہووو، مینوں پتا وا بئی تسیں لاڈاں نال پالیا وا۔ او میرے مولا۔ ایہہ کیہڑا رونا؟ کاشی اوئے، او کاشی اوئے۔ او میری گل سن ہن، ایہدا بھا جی تسیں کرنا وا کچھ کہ نئیں، ویچنا یا نئیں؟ بھا جی، ویچ ای۔ اچھا، رووو نہ، رووو نہ۔ بھا جی، تہانوں کوئی کہوے اپنی اولاد ویچ دے، تسیں ویچ دیو گے؟ فرید، تینوں تے میں سیانا کر کے لے کے آیا سی۔ او تینوں ایہو ای دسیا وا، بکرا جیہڑا ویکھی دا ہوندا وا، ایہو جیہے بندے مجبور کولوں لئی دا۔ گل سن۔ اچھا، میری گل سنو، ریٹ دسو ایہدا۔ بھا جی، فیر تسیں زیادتی کر رہے او، تہاڈے بچے دا کوئی ریٹ پچھے۔ اوئے، میرے کولوں ہن مار نہ کھائیں، میں تینوں کہہ دتا ای۔ میری گل سن لے، میرے نال لیڈیز زنانہ ساتھ ہیگا وا، تے ایہنوں بکرا نئیں کہنا، پتا کی، ساڈے دوواں میاں بیوی دے اولاد نئیں سی ہوندی۔ اچھا۔ اسیں دعا بڑی کیتی۔ اچھا۔ بس جو رب نوں منظور، فیر اسیں اک بکرا لے لیا۔ اچھا۔ ایہنوں اسیں اپنے بچیاں طرح پالیا، ایہدا فیر نام رکھیا۔ کی؟ کاشی۔ بڑا دکھ ہویا بھا جی، اولاد نئیں ہوئی، پر بکرا وی بالکل تہاڈے تے گیا وا۔ بس والد نوں فخر ہوندا جیہدی اولاد پیو تے جاوے۔ تے آہ کی گل، پچھوں ون ویلنگ کردا اے؟ بھا جی، بس اوہ میرے پیریں پین ڈیا، میرے پیر چم رہیا اے۔ او پیر نئیں چمن ڈیا، تھلے پٹھے سٹے آ، اوہ تاں کھان ڈیا۔ گل سنو بھا جی۔ پٹھے نئیں سٹے بھا جی، دراصل اوہ گاہے بگاہے اوہنوں پتا لگے میں پیریں پیا تے رون لگ پئے گا۔ تے آہ سامان کدھر رکھیا؟ ایہہ بھا جی بکرے دا بھا جی۔ بھا جی، ہن اک گل دسو بئی ایہہ لینا کی ایہدا؟ اسیں وی ایہنوں بچیاں طرح کراں گے۔ بھا جی، ایہدا کوئی دل نئیں دے سکدا۔ پر جدوں فیکٹری جانا، ایہنے میرے مگر روٹی دین آنا مینوں۔ ایہنے؟ اچھا، پچھے ہو۔ میری اولاد طرح بھا جی، کی بھا جی، بھا جی کیوں ناپن ڈئے او؟ کی گل؟ بھا جی، تہاڈے بچے نوں کوئی ناپے، تہانوں غصہ نئیں لگے گا؟ یار، یقین کر، ہن تے مینوں پلیٹھی دا پتر ای لگن لگ پیا ایہدا۔ بھا جی، پتراں طرح پالیا اے۔ او پتراں طرح پالیا، پتر تے نئیں تیرا، بکرا وا بکرا۔ پتر ای اے، بکرا نئیں، اوئے بکرا نئیں۔ توں مینوں دس۔ کاشی کہنا وا۔ بھا جی، تہاڈی بڑی مہربانی، میری اولاد اے۔ توں پہاڑی ابو ایں فیر اوہدا۔ دس۔ بھا جی۔ ایہدا تیرا کنا وا؟ اوئے اک منٹ ٹھہر جا وی تیرے۔ ہاں جی بھا جی، دسو۔ 16 تیرا وا ایہدا۔ آہو۔ بھا جی، ہن دسو۔ ہن دس بئی ایہدا لینا کی آ؟ بھا جی، ایہدا تاں میں ساری زندگی دین نئیں دے سکدا، میں تہانوں پہلے وی کہیا۔ تسیں جو دینا مینوں چپ کر کے دے کے تے لے جاؤ میرے نظراں توں۔ اوئے میرے کاشی، میں تیرا حق نئیں ادا کر سکیا۔ اوئے تنگیاں آ گئیاں وا کاشی۔ سانوں شرم آؤن لگ پئی اے، ایہنوں نئیں آؤن ڈئی یار۔ ارے ویکھ تے سہی بکرے نوں، بِب بنھی۔ ہاں جی بھا جی، میرے بچیاں طرح، میں ایہنوں بچیاں طرح۔ بِب چھڈ، اوہنے ٹائی وی لائی۔ ہاں جی بھا جی، پڑھدا وی اے بھا جی۔ ہیں؟ ہاں جی بھا جی۔ پڑھدا کی اے؟ بے، بے، بے کر کے پڑھدا رہندا وا۔ اک منٹ مینوں گل سنو بھا جی، ہن دسو بئی لینا کی آ تسیں؟ بھا جی، میں تہانوں کہیا۔ ایدھر آ جا یار فلک شیر۔ میں کچھ وی نئیں کہہ سکدا۔ ہاں۔ ساری زندگی جو تسیں دینا اپنی مرضی نال، میں نئیں بحث کرنی تہاڈے نال۔ ایہنوں پیسے نہ دے۔ کاشی اوئے۔ او کاشی گڈی تھلے آ گیا۔ توں گڈی تھلے آویں جے تینوں کوئی کہوے۔ آ جو وی آ، ہن چپ کر کے رکھ لئیں۔ چل یار، کھول ایہنوں۔ کھولو، کھولو بھا جی، پچھے۔ سویرے نا 5 وجے اٹھدا جی۔ ہیں؟ ہاں جی۔ ایہہ گڈی چلاؤندا؟ بچے چھڈ کے آؤندا؟ کی اے، 5 وجے اٹھ کے کی کردا؟ 5 وجے توں پہلے ایہنوں اٹھانا بھا جی۔ اچھا، 5 وجے توں پہلاں اٹھدا تے روندا وا؟ تے کوشش کرنا ایہدے سامنے سگرٹ نہ پینا، مینوں الرجی ہوندی اے۔ اچھا جی۔ ہاں جی بھا جی۔ اچھا، ایڈی تسیں ایہدی جیہڑی لسٹ۔ سویرے تیز پتی دی چاہ پیندا جی۔ اوہو، بکرا ٹرک چلاؤندا تیرا؟ آ دے دے اورے اک منٹ۔ بھا جی، اک منٹ، میں اپنی تیوی نال ملا کے لے آواں، وڈی اولاد۔ چلو ملا لو، ملا لو۔ چلا ای۔ اے بے اولادے ہو چلے اسیں۔ اوئے ساڈی اولاد چھڈ کے چلی آ۔ اوئے حوصلہ کر، حوصلہ کر۔ اوئے بھائی لے جاؤ بکرا ساڈا۔ حوصلہ، حوصلہ۔ کر۔ حوصلہ، حوصلہ۔ اسیں کردے نئیں، ایہنوں فریم کرا کے گھر لا لاں گے، ہیں؟ بھائی، ایہہ کجھ سامان اے بھائی ایہدا۔ ایہہ ٹوپی، اوہنوں جدوں دھپے کڈھو تے ٹوپی سر تے دے دینا۔ اچھا۔ ایہہ عینک لا کے جاندا جے۔ ہاں، ہاں، ٹھیک آ۔ تے ایہدا فیڈر تن ٹائم دینا، سویرے ایہنوں تیز پتی دی چاہ دینی، 9 وجے نال بداماں دا شربت دینا۔ آ فیڈر چ پایا کی آ؟ بھاجی، ایہدے چ پٹھیاں والا ددھ وے۔ نیڈو والیاں دے پٹھے آ۔ ہاں جی بھائی۔ بھاجی۔ ایہہ کی ایہدا؟ ایہدے نال منہ صاف کریدا ایہدا۔ ددھ ایہنوں فلٹر والا دینا جی۔ ٹھیک اے جی۔ تے پانی؟ پانی بھاجی، لے جاؤ بھائی ایہنوں، لے جاؤ۔ تینوں کی مسئلہ وا؟ ہالے اوئے، اوئے ہالے۔ ایہنوں دے دے یار، آہ لے پھڑ یار، آہ لے۔ نہیں بھاجی، اسیں سوال کیتی اے ساڈے نال۔ او ہاڑا ہوڑا نہ مگروں کریں۔ دکھی نہ ہووو، میں تہانوں ایہدا گوشت بھیجاں گا۔ بھاجی، تہانوں کی کہوے، تہاڈی اولاد دا گوشت بھیجے گا۔ حیا کر، تینوں میں سمجھاؤن ڈیا اودوں دا، توں اولاد اولاد لائی آ۔ جا چل جا ایتھوں۔ تینوں پیسے پورے دتے، تینوں کوئی فری لے چلے تیرے کولوں؟ آ جا۔ چل بئی۔ نالے بھاجی، ایہہ چھتری وی لے لینا۔ اکثر شام نوں واک کرن جاندا میں۔ تیرا بکرا گولف کھیلدا، مینوں دس۔ نالے بھاجی، پیمپر لازمی لے لینا، وڈے وڈے سائز دے پیمپر لینا تے 0 سائز دے نال دے لینا۔ چلو ٹھیک اے۔ آ چاچا چلا گیا ای بکرا۔ او چاچا لے گئی ظالم۔ آڑے اوئے۔ اوئے، اک منٹ پراں ہو ایویں نا۔ توں بکرا ٹورن لگا، کڑی ٹورن لگا؟ ہاڑا ای اوئے۔ او چاچا، میرا کاشی چلا ای اوئے۔ او میرا کاشی گیا۔ یار، توں کی چاہنا وا؟ او کاشی اوئے۔ او میرا کاشی، او کاشی، اپنا بڑا خیال رکھیں میرا پتر۔ او بڑا خیال رکھیں کاشی اپنا۔ آ جا چلیے۔ میں اپنا بڑا خیال رکھیں۔ توں خیال رکھ لیا، اسیں چلے آں۔ نہیں بھاجی۔ آ جا یار۔ ہیلو، ہیلو بھاجی، لے جاؤ۔ 9 وجے دا سوندا جے رات نوں۔ ہیں؟ آہو۔ اوئے، ایہدی لسٹ دے دے مینوں، ایہدا شیڈول دے دے، تیری مہربانی آ، اکو واری مینوں پتہ لگ جاوے۔ توں ایہنوں لے کے نکل۔ رسی۔ کاشی اوئے! اوئے کاشی اوئے!